أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله میں کاشف قاسم صدقی بے اپنا فیملی یوٹیوب چینل کاشف سکوار جدا جناب پچھلے دنوں سے پتہ سی کہ جڑی مسجد دی خوبصورت جا تے پیارا جا میلاد ہے اسی جڑا مکی بہت سارا پسند آیا تے تساں کی بہت سارا پسند آیا میلاد خوبصورت جا تے جتھے اس علاقے نے فل کوریج کرنے دا رات سے رات دا کوریج کڑی نہ سکے ہن اج تقریبا 10 بجے نا ٹائم ہے تے اج کوریج کرسو خوبصورت جی نال ہے ہن دا سنو اپنے کول ہے تے ماشاءاللہ خوبصورت جی تے پیاری جی کوریج کرسو اج تے اس علاقے نے سن دسا کہ کی جانو تے کہ کی نہیں ماشاءاللہ خوبصورت جی دوست اشنا پہ اسی کال کیتی ہو اچھا تے پھر جڑ کوریج ہے خوبصورت جی کڈی سن دسنے جڑے پہ پر ابزرو چین پر نیا چین سبسکرائب کری بیل آئیکن بٹن دبائی کنو تاکہ اسن سن مزیدار تے جیندی ویڈیو تسن تک بس نہیں بچ اج جو تسن دسنے خوبصورت رنگ تے خوبصورت نظارے Thank you.
ماشاءاللہ سن تے سیاح خوبصورت جا تے پیارا جا کرتوٹ نے جا لاکھا یا اس نا ویو ماشاءاللہ جڑا سوں کی بہت سارا پسند سی تے ویڈیو کی لائک لازمی کرے سبسکرائب کرے لازمی کرے دوستو یار کی لازمی شیئر کرے تے اپنا بہت سارا ہے رکھے سن دعائیں رکھے لاس سنن والے